کہ حنفی امام اعظم ابو حنیفہ دے نال حضرت داتا علی حجویری دا بڑا پیار سی۔ اے نہ سمجھنا کہ حضرت داتا صاحب حنفی نہیں سن، نہیں، امام اعظم ابو حنیفہ دے نال بھی بڑی عقیدت رکھتے سن۔ آپ خود فرماندے نے کشف المحجوب شریف دے اندر، داتا علی حجویری فرماندے نے کہ میں ملک شام گیا تے جدو میں ملک شام گیا تے میں مؤذن رسول حضرت بلال رضی اللہ تعالی عنہ دی قبر تے حاضری دیتی جا کے، او مؤذن رسول جڑا نبی پاک دے دور اندر مسجد نبوی شریف دے وچ اذاناں پڑھدا سی، تے جدو بلال اذان پڑھدے ہون گے اس ویلے بلال دی آواز سن کے عاشق ہی ہوئی آندے ہون گے۔ توجہ ہوئے تے پڑھا، عاشق نے کمال دی ترجمانی کیتی ہے، ذرا ٹھہر جا مؤذن میرا دل لرز رہا ہے، ذرا ٹھہر جا مؤذن میرا دل لرز رہا ہے، ذرا ٹھہر جا مؤذن میرا دل لرز رہا ہے، کہیں کعبہ گر نہ جائے، کہیں کعبہ گر نہ جائے تیری شوخ مست اذان سے، ذرا ٹھہر جا مؤذن میرا دل لرز رہا ہے، کہیں کعبہ گر نہ جائے تیری شوخ مست اذان سے۔ حضرت داتا علی حجویری جا کے تے بلال دے روضے تے حاضری دیتی تے قربان جائیے بلال دے روضے تے پھر جڑا بھی حاضری دیندا ہے نا جا کے اتھے جا کے اذان سناندا ہے، اتھے جا کے اذان سناندا ہے، وہ نماز دا ویلا ہوئے یا نہ ہوئے پر بلال دے روضے تے جا کے وہ اذان نہیں سناندا ہے۔ کیوں؟ نبی پاک دے دور دا مؤذن نے اذان پڑھی، دعا کیتی، حضرت داتا علی حجویری بیٹھ گئے۔ آپ فرماندے نے کشف المحجوب شریف دے اندر بیٹھیاں بیٹھیاں میری اکھ لگ گئی تے میں خواب اندر کی ویکھیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار نصیب ہویا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام باب ابی شیبہ والے تشریف لے آ رہے نے تے حضرت داتا علی حجویری فرماندے نے کہ میں سرکار نو ویکھیا تے میں سرکار والے ٹر پیا، جدو باب ابی شیبہ دے قریب آئے تے میں کی ویکھیا سرکار نے اپنی گود اندر ایک بزرگ نو اٹھایا ہویا ہے، اپنی گود اندر ایک بابے نو اٹھایا ہویا ہے۔ تے حضرت داتا علی حجویری سوچ دے نے کہ بچہ ہوندا تے منن دے وچ گل ہوندی سی کہ بھی بچے نو تے اٹھا ہی لیندا ہے ہر بندہ، اے کی گل ہے کہ سرکار نے ایک بزرگ نو اٹھایا ہویا ہے۔ حضرت داتا صاحب آندے نے خواب اندر میں بولیا نہیں، صرف میں یہی سوچیا ہے بچہ ہوندا تے چلو گل منن سے آندی، سرکار نے بابے نو کیوں اٹھایا ہے؟ تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے آواز مار کے فرمایا علی حجویری آ قریب آئے نا ذرا، آپ فرماندے نے میں قریب چلا گیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تیرے ذہن اندر ایک خیال آیا ہے کہ اے بابے نو سرکار کیوں اٹھایا ہویا ہے؟ نبی پاک علیہ السلام نے جدو انہا فرمایا حضرت داتا علی حجویری آندے نے جی یا رسول اللہ اے بزرگ نو کیوں اٹھایا، اے کون نے؟ مصطفیٰ نے فرمایا اے تیرا امام تے ساری قوم دا امام ہے۔ یا رسول اللہ کیڑا امام؟ فرمایا امام ابو حنیفہ، امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نو میں اٹھایا ہویا ہے۔ حضرت داتا علی حجویری اگے لکھ دینے مینوں بات سمجھ آ گئی، اگر حضرت امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت نو سرکار انگل لا کے ٹر دے، ہو سکتا ہے کتے ٹھوکر لگ دی تے ڈگ پیندے، کتے ٹھوکر کھائی جاندے، اگر انگل نہ لا کے چل دیتا
پر جدوں میں ویکھیا کہ سرکار نے گود وچ اٹھایا ہویا ہے، میں سمجھ گیا امام اعظم نعمان بن ثابت امام اعظم ابو حنیفہ نو کتے ٹھوکر نہیں لگ سکتی، کیونکہ سرکار نے گود وچ اٹھایا ہویا ہے۔ اس گل نو سمجھنا ہے تے آپ نے امام اعظم ابو حنیفہ دا نام کشف المحجوب شریف دے اندر بڑے عقیدت نال لیا ہے، بڑے عقیدت نال آپ نے لیا ہے۔ آپ مسلک سلسلہ جنیدیہ دے عظیم بزرگ نے، امام اعظم ابو حنیفہ دا حیا کردے سن، محبت کردے سن، انہاں دے مسائل نو ترجیح دیندے ہوندے سن۔ حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ بہت بڑے عظیم بزرگ سلسلہ جنیدیہ دے، آپ نے اپنے مرشد کامل دی بڑی خدمت کی تھی، بڑی خدمت اپنے مرشد کامل نے کی تھی۔ خدمت کا اندازہ اتو ہی لا لو کہ آپ دے جڑے مرشد کامل سن نا، شیخ ابو الفضل، آپ دی روح جدو قبض ہوئی انہاں دا سر داتا صاحب دی گود وچ سی، انہاں دا سر داتا صاحب دی گود دے اندر سی۔ تے پھر عقیدت دا اندازہ لا لو کہ حضرت داتا صاحب اپنے مرشد دی کنی خدمت کردے ہون گے، کنا پیار ہوئے گا اپنے مرشد دے نال۔ نزادہ عالم سی، آخری ویلا سی، مرید بیٹھا ہے داتا علی حجویری، مرشد کامل سر گود وچ رکھیا ہے شیخ ابو الفضل نے، آخری ویلا ہے تے فرما رہے نے بیٹا میں جدو دنیا تو چلا جانا تے تو لاہور چلا جائیں، تو لاہور چلا جائیں۔ تے اگو داتا صاحب آنے نے حضور میری اتھے کی ضرورت، اتھے میرے برادر طریقت حضرت سید میرا حسین زنجانی موجود نے۔ آپ نے فرمایا بس جو تینوں آکھیا نا اس دے اتے عمل کر۔ اینی آپ نے گل کیتی تے مرشد کامل دنیا تو وصال فرما گئے، پردہ کر گئے۔ کفن دفن دے انتظام تو بعد حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ لاہور والے ٹر پے، مرشد دا حکم سی چل پے۔ چلدیاں چلدیاں رات دن سفر کردیاں غزنی تو لاہور پہنچے، رات دا ٹائم، دریائے راوی دے کنارے تے پہنچے تے کشتی بانوی کشتیاں لے کے چلے گئے، بڑے بڑے دروازے جڑے وہ بند ہو گئے۔ آپ نے دریا دے کنارے تے مسلح ڈا لیا تے اللہ اللہ کرنی شروع کر دیتی۔ صبح دا ٹائم ہویا، کشتی بان آیا، آپ سوار ہو کے جدو گئے نا دہلی دروازے تے جڑا دروازہ سی تے اگوں ایک بہت بڑا جنازہ آ رہا ہے۔ آپ نے سوال کیتا بھی یہ جنازہ کدھر ہے؟ انہوں نے آکھیا بھی اے میرا حسین زنجانی دا جنازہ ہے۔ آپ اسے ویلے سمجھ گئے کہ مرشد کامل سن نہ جڑے وہ سارے حالات تو باخبر سن بھی لاہور دا کتب دنیا تو پردہ کرنے والا ہے، لاہور خالی نہ رہے، تو لہٰذا میں لاہور اندر ایک نواں کتب جڑا وہ بھیج دیاں۔ تے آپ لاہور دے کتب بن کے جدو دروازے تے آئے، ادھر میرا حسین زنجانی رحمت اللہ تعالی علیہ آپ نے وصال دے ویلے اپنے مریداں نو فرمایا سی جدو مین دروازے تو باہر میرا جنازہ نکلے نا، جیڑا بندہ تانوں سب تو پہلے ملے انہوں ہی کہہ دیا جی جنازہ پڑھا دے وے۔ تے وہ سب تو پہلے کون آئے؟ وہ داتا علی حجویری نے۔ سب تو پہلے جڑے ملے دروازے دے سامنے حضرت داتا علی حجویری ملے۔ تے میرا حسین زنجانی دا جنازہ ویکھ کے ادھر مرشد کامل دی بات نو سمجھ گئے، ادھر میرا حسین زنجانی داتا صاحب دے برادر طریقت آپ جان دینے پہ، آپ حالات تو باخبر نے کہ میرا وصال ہونے والا ہے، میں دنیا تو چلا جاواں گا، میرا جنازہ جائے گا، تے دروازے تے سب تو پہلے میرے برادر طریقت حضرت علی حجویری ملن گے، لہذا انہوں نے کہہ دیا جی میرا جنازہ پڑھان، انہوں نے کہہ دیا جی میرا جنازہ پڑھان۔ اللہ دی عطا نال، اے گل سن والی، اللہ دی عطا نال اللہ دے نبی وی تے ولی وی حالات تو باخبر ہوندے نے، بے خبر نہیں باخبر ہوندے نے، پر میں انہاں دی گل کرنا پیا جڑے ولی نے، ولیاں دی گل نہیں کردا پیا۔ اس دور دے اندر بڑے بڑے ولی پھردے نے، لیکن ولی کامل ہوئے رب دی عطا دے نال او حالات تو
باخبر ہوندے نے انہاں دے بارے ہی میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ نے لکھیا تے کمال دی ترجمانی کی